بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی سارے ویراں دوستاں نوں، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ اے جی پورب کلیر۔ اچھا۔ اسیں جی اج بہہ گئے آں اپنی واڈھی تے۔ فصل جناب ویکھ سکدے او، ماشاءاللہ، پک کے تیار جیہڑی اے نا، اوہ ہو چکی اے۔ تے ہجے جیہڑی نا زمین دے وچ ایہہ کچھ نمی اے تے زمین جیہڑی نا اوہ کافی گلی اے، لیکن چونکہ دن جیہڑے نیں نا اوہ بالکل قریب آ گئے نیں گندم دی کٹائی دے۔ اگر جوں جوں ایہنوں لیٹ کراں گے تے گندم جیہڑی اے نا اوہ خراب ہونی شروع ہو جائے گی۔ تے بڑے خوبصورت لمحات ہوندے نیں تے خوشی جیہڑی اوہ بڑی دیدنی ہوندی اے جدوں کسان دی فصل تیار ہو جاندی اے۔ جس طرح فصل خوشی دے نال لہلہاندی اے، اوس طرح ہی کسان دی جیہڑی خوشی جیہڑی اے اوہ دیدنی ہوندی اے تے ویکھن دے قابل ہوندی اے۔ تے انشاءاللہ جدوں ساڈی ایہہ فصل جیہڑی اے ایہہ سمیٹ کتے گئے، گھر جائے گے تے اللہ دا شکر ادا کراں گے کہ اسیں اپنی فصل جیہڑی اوہ سمیٹ لئی اے۔ تے تقریباً اک ادھا دن لگ جانا تے اسیں صرف ہتھ نال تھوڑی جیہی کٹائی کرن ڈئے آں جگہ بنان واسطے، تاکہ ایتھے چلانا ریپر، ریپر دے نال ایہنوں کٹائی کیتی جائے گی، کیونکہ موسم دا جیہڑا نا اوہ کوئی پتہ نہیں کہ موسم کدھر اپنی کروٹ جیہڑا نا بدل لے گا۔ تے ہن صرف اسیں کرن ڈئے آں جی ہتھ دے نال تھوڑا سارا رستہ جیہڑا نا سدھا پدھرا، تاکہ ریپر جیہڑا نا آسانی دے نال ایتھے چل سکے۔ میری بیک سائیڈ تے جی زبیر اور عمیر فصل دی کٹائی کرن ڈئے نیں تے موسم جیہڑا نا ایس ویلے اوہ وے تھوڑا ٹھنڈا، تے جوں جوں موسم گرم ہونا اے، سورج دی تپش تیز ہونی اے، تے اوس طرح اوس طرح جے فصل جلدی کٹی جائے گی۔ جیہڑی فصل دی نالی اے اوہ ہو جائے گی گرم، تے داتری وی نال ہو جائے گی گرم، تے فصل کٹن دے وچ جیہڑی اے نا اوہ بڑی آسانی ہوئے گی، کیونکہ صبح صبح جیہڑی ہلکی ہلکی تریل پیندی اے نا، اوہدے نال نالی دے اُتے جیہڑا نا کافی اثر پے جاندا اے۔ تے نالے کچھ تھوڑی ساری جگہ جیہڑی نا اوہ وے تھلوں گلی، اوہدے نال تھوڑی ساری مشکلات دا جیہڑا نا سامنا اوہ کرنا پین ڈیا۔ تے ہادی صاحب، تسیں وی کٹائی کرنی سی، تسیں ایس طرح ہی کھلوتے او۔ مجھے کوئی کام ہی نہیں مل رہا۔ کم بیٹا، بھائیاں کولوں پھڑ داتری تے توں وی اپنا کوئی مار کو کٹ، پھڑ یار، ہتھ بس بچا کے۔ ادھی اصلی گھر تے۔ وہ دیکھو نا کیسے کاٹ رہے ہیں۔ یہ دیکھو، ایسے زور لگاتے ہیں۔ ہاں جی، بچیاں نوں نہیں پتہ کہ کس طرح جیہڑی نا فصل نوں کٹیا جاندا اے۔ اوہ جوں جوں بھراواں نوں ویکھے گا تے اوہنوں پتہ لگ جائے گا کہ فصل جیہڑی نا اوہ ایس طریقے دے نال کٹی جاندی اے۔ کل نوں جی ضرور انشاءاللہ۔ اپنا ظاہر اسیں پنڈاں دے وچ رہن والے آں تے ساڈا ذریعہ معاش جیہڑا اے اوہ کھیتی باڑی اے، پٹھے کٹنا تے اپنا جناب فصل دی کٹائی کرنا، ایہہ ہی اپنا ساڈا جیہڑا نا ساڈی زندگی دا اوڑھنا بچھونا اے۔ اوئے اوئے اوئے، او مچھی یار، بڑے زبردست ڈاؤنا۔ او یار، اینے نوں پانی دے وچ ویکھو، میں سارا جناب اوہ گلا ہو گیا تے بچے میرا ویکھن ڈئے نیں تماشا۔ آہدی نال بڑا ڈونگھا پانی آ۔ او چل چلیے جدھر آئے آں۔ بڑی مچھلیاں۔ اوہ۔ سچ بڑی مچھلیاں۔ آہو یار، مچھلیاں تے بڑیاں ہن، پر پانی بڑا ڈونگھا اے۔ کتھے؟ جا وچ جا کے پھڑ۔ بچے جناب سانوں وکھان ڈئے ہن مچھیاں کہ ویکھو جی مچھی کنی اے۔ تے ایہدے وچ ماشاءاللہ ایس تالاب دے وچ کافی ساریاں مچھلیاں جیہڑے نیں نا، ماشاءاللہ موٹے موٹے جیہڑے ڈولے نیں نا، اوہ نیں، اگر دوڑ لائی جاندے نیں، پانی وی کافی اے۔ تے ویکھ سکدے او میں ایہہ سارا جناب بھج چکیا واں۔ تے ہن اسیں چلنے آں اگے ڈیرے دی طرف۔ ماشاءاللہ جی، ایہہ شاہد ہوناں دی بکری نیں جی، دو بڑے پیارے جیہڑے نیں نا، اوہ جا دتے نیں۔ تے ویکھو کنے سوہنے جیہڑے نیں ایہہ لگن ڈئے نیں۔ تے ایہناں نے سانوں ایہہ کر دتا جناب اک گفٹ۔ تے کہندے نیں جی تسیں لائیو، لیکن جی اوہناں دا بہت شکریہ، اوہناں دی محبتاں دا شکریہ کہ اوہناں نے سانوں دے دتا تے اسیں سمجھو اسیں لے لیا۔ تے ضروری نئیں کہ کوئی بھرا جیہڑا نا اوہ بانہہ اگے کرے تے اوہدی بانہہ ہی لاہ کے لائیو۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے، واہ، کیا ایکٹنگ۔ ایہہ محبتاں ہوندیاں نیں جیہڑیاں بندہ اک دوسرے نوں دیندا اے۔ تے باقی کوئی انسان کھان دا جیہڑا نا اوہ بھکھا نئیں ہوندا کوئی وی۔ تے ماشاءاللہ بڑے پیارے جا نیں۔ تے ایہہ ہجے 2 دن دا جا وے۔ تے ماشاءاللہ ویکھ سکدے او کنے صحت مند نیں۔ تے ہن چلنے آں جی فیر اسیں دوبارہ فصلاں دی طرف، جدھر لگی اے واڈھی، تے اودھر جی تہانوں ہن دکھانے آں واڈھی کہ دوستاں نے کنی کو جیہڑی اے نا اپنی فصل اوہ سمیٹ لئی اے۔ چلیے ہادی صاحب۔ جی، چلیے۔ کیہڑا کھڑنا اے؟ کوئی وی نئیں، ہم یہاں ہی چھوڑ دیتے۔ نئیں یار، کھلائیے، کہندے نیں لائیو۔ چلو جی، چھڈو جی، بڑے پیارے جا نیں ماشاءاللہ۔ میرے جی پچھلی طرف لگی ہوئی اے کٹائی تے تھریشر دے نال کڈھے جان ڈئے نیں دانے۔ تے اسیں چلنے آں ہن اودھر تے تہانوں دکھانے آں کہ دانے کس طرح جیہڑے نیں تھریشر دے ذریعے حاصل کیتے جاندے نیں اور کس طریقے دے نال الگ جیہڑی نا توڑی کیتی جاندی اے۔ تے چلنے آں جی اسیں اودھر تے اودھر جا کے تہانوں سارا پراسیس جیہڑا نا دکھانے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، ایہہ دیکھ سکدے او جی، ایہہ ساڈی تازی گندم جیہڑی اے نا، اوہ اسیں کڈھ رہے آں اور گندم بالکل تیار ہو گئی اے۔ دانے بڑے صاف ستھرے نیں اور کم جیہڑے نا بچے اوہ میرے نال کر رہے نیں۔ شاباش، شاباش بھائی، جلدی۔ تھریشر دے اپر نوجوان جناب دتھا لان ڈیا وے، گندم دے پورے جیہڑے اپنا پودے نیں نا، اوہناں نوں وچ سٹن ڈیا تے ایس طرفوں نکلن ڈئی اے توڑی۔ تے توڑی جیہڑی جانوراں دے ساڈے کم آندی اے۔ تے بچے، عورتاں، مرد سارے جیہڑے نیں جناب، اوہ جٹے ہوئے نیں اپنا کم نوں۔ تے بڑا محنت طلب جیہڑا نا کم اے۔ میری اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔ اللہ۔